یہ پتہ کدن لگنا ہے جدنا اس دنیا تو پردہ کوئی بندہ کوئی جوان کائنات دے رسول دی محفل مسجد نبوی چایا پریشانی دے عالم یا رسول اللہ ایک پریشانی لے کے آیا اور پریشانیاں دے حل دا دروازہ تو ہاڑے تو وڈا کائنات اچھ کوئی نہیں پوچھا جوان کیا پریشانی آدھے یا رسول اللہ کوئی دہاڑے پہلے میرے بابا دا انتقال ہوئے لیکن جدہ بابا اس دنیا تو سفر آخرت آلے پاسے جا رہا بابے دی روح قفص ہو رہی آئی بابا جان کنی دی حالت چھا بابے ترے عجیب گلنا کیتیاں جڑیاں اساں توجہ تبو کیتی ہے پر سانو سمجھ نہیں ہے اساں توجہ کیتی ہے لیکن سانو سمجھ نہیں آئیاں اس واسطے آئیاں جو تساں مشکل کشا ہو تساں آئے اس واسطے ہو جو لوگاں دی رہنمائی کرو تو ساڑھے دروازے تے اس واسطے آئیاں جو مشکل حل کرو جو ساڑھا بابا کیا آدھا کائنات رسول پوچھیا اے جوان توڑا بابا کیا جملات آخریا بابے ترے ادھوریاں جنیاں گلنا کیتیاں جدی سمجھ نہیں آئی پہلا جملہ بابا آدھا پیا لیتہو کان بعیدا کاش او دور ہوئے کاش او دور ہوئے دوسرا جملہ بابا پیادا لیتہو کانا کاملا کاش او مکمل ہوئے لیتہو کانا جدیدہ کاش او نواں ہوئے ہونی مان نال دسو پنڈی آلیوں یہ جس ہاٹا کوئی بابا اترائے گلنا کرے اس تو بعد اکھاں بند کر ونجے سانو پتہ لگنے جو بابے ہوری کیا پیا دیاں جو کیڑی شے دور ہوئے ہا کیڑی شے نمی ہوئے ہا تے کیڑی شے پوری ہوئے ہا کائنات دے رسول فرمایا بندے خدا ہے جوان پریشان نہ ہو جس دروازے تے آگئے اے حل المشکلات دا دروازے تیڑا بابا پیادا لیتہو کان بعیدا کاش کو دور ہوئے ہا کیا ڈسا سکتے ہیں تیڑا بابا گھارچ نماز پڑھدا ہا یا مسجد نماز پڑھدا گھرچ پڑھدا ہا یا مسجد نماز پڑھدا یا رسول اللہ مسجد نماز پڑھدا ہا فرمایا اے ہو وجہ جدہ تیرے بابے نے مسجد جاون دا ثواب ملاحظہ کیتا جو اللہ نے ہر قدم تے کتنے درجات عطا کیتے تیرا بابا حسرت پیا کردا ہا لیتہو کان بعیدا کاش مسجد تھوڑی جئی گھر تو دور ہویا تاکہ چلن دا ثواب زیادہ ہویا مسجد کاش تے ہون جے دوجی گلی چھوے جوان آدھے استاد جی دکان چلائیے یا نماز اساں اودے ویندیاں پچھو گاک سودے کدیں ہورو لے کے اساں بھول ویندیاں واللہ خیر الرازقین اللہ بہترین رزق دینا جڑا اللہ ولایت علی جیسا عظیم رزق عطا کر سکتا ہے وہ دنیا دے 4 ٹکے بھی عطا کر سکتا لیتہو کان بعیدا کاش او دور ہویا او مسجد ہے اچھا یا رسول اللہ بابے نے دوسرا جملہ کیا لیتہو کانا جدیدہ کاش او نواں ہویا او کیڑی شے ہے جڑی نوی ہویا کائنات دے رسول نے فرمایا تہاڈا بابا کسے سفر تے جا رہا ہا موسم دی شدت آئی سردی ڈاڈی آئی تو ہاڑے بابے ڈٹھائی کوئی غریب ہے جڑا سردی تو کپ کپا رہا تو ہاڑے بابے کول ہور کوئی شے نائی اس کول بھی کوئی ایسا لباس نائی بیچارہ سردی وجہ تو مریض دی حالت چھا مرض دی حالت چھا تو ہاڑے بابے نے جدا اپنے بدن تے نگاہ دوڑائی آئی ایک پرانی جئی چادر موجود آئی جڑی اس غریب نو عطا کر چھوڑی آئی لیکن مردیاں ویلے جدا تو ہاڑے بابے نے اس دا ثواب ملاحظہ کیتا ہے حسرت پیا کردہ لیتہو کان جدیدہ کاش نوی چادر رائے خدا چ دیتی ہوئے ہا لیکن آج کل کیا مومنہ دا حال ہے سردیاں چ رضائی پیٹی کڈی تے جتنے پرانے او مومن غریبانو تے نویں جبکہ منن والے کدے ہاں قصیدے کدے پڑھ دے ہاں اس دے جداں امام نے آکھیا کمر لباس لے کیا میرا بھی اور اپنا بھی کمر نے اپنے واسطے سستا جیا خریدیا مولا واسطے جو او بادشاہ ہیں انہاں کرسی تے بانا ہوندے مولا واسطے چنگا خریدیا لیکن جدہ سامنے آئے تو مولا نے فرمایا کہ قیمتی لباس کمر دے دوسرا لباس میرا ہے حیران ہویا فرمایا علی یہ پسند کر دے جو چیز اپنے واسطے پسند کرے وہی اپنے مومن بھائی واسطے پسند کرے لیکن
آج دے معاشرے میں اپنے گھر ویکھ لواں چلو تواڈے تے تساں ماشاءاللہ ڈھیر عظمت والے ڈھیر فضیلت والے لیتا ہو کانا جدیدہ کاش او نوی چادر رائے خدا چ دتی ہوئے یا رسول اللہ تیسرا لیتا ہو کانا کاملا کاش او مکمل ہوئے کاش او کیا ہوئے کائنات رسول فرمایا تیرا بابا تندور تو روٹی لے کے جا رہا ویکھیا کوئی غریب صدا پیا لیندے کوئی فقیر التجا پیا کر دے ایوہ الناس اے لوگوں میں بھکھا تیرے بابے دے قدم رک گئے ہن لیکن تیرے بابے کو اتنی گنجائش نہیں جو ہور روٹی خرید چکے آپ بھی بھکھا ہا لیکن فقیر دی بھی صدا ہائی اے غیرت گوارا نہیں کیتی جو چپ کر کے گزر جاواں تیرا بابا اتھی زمین تے بیٹھا ہا روٹی دے 2 ٹکڑے کیتے ہن ایک ٹکڑا آپ کھادا ہا دوسرا فقیر نو عطا کیتا ہا لیکن مرن لگیا جدا تیرے بابے نے اس ثواب دا ملاحظہ کیتے جڑی روٹی رائے خدا چ دتی ہائی حسرت پیا کردہ ہا لیتا ہو کانا کاملا کاش او دیڑے پوری روٹی رائے خدا چ دتی ہوئے لیکن ہن منن والے غریباں دے گھر بھاواں سکا بھتریے پتہ کوئی نہیں سکی بھتیجی غریب ہے او دے سر تے نماز واسطے اچھی چادر کوئی نہیں تے دنیا دار رشتہ دار لاہور اسلام آباد راندے مٹھائیاں دیاں ٹوکریاں فروٹاں دیاں ٹوکریاں اور اوتھے گل لو پوے نا اگر اگلا کوئی آکھے جو ران دینا آئی کیا ضرورت آئی نہیں جی اہل بیت دی سیرت ہے کسے دے گھر جاؤ تے کچھ لے کے جاؤ یتیم غریب بھتیجیاں دا بھی خیال رکھنا اہل بیت دی سیرت اے نہ ہوئے جو اس دن انسان حسرت پہ کرتا ہوئے کاش مسجد ونج لمہا کاش نوی شے رائے خدا چ دے مہا کاش پوری چیز رائے خدا چ دے یہ حسین ابن علی کتنا کریم ہے جس دی مجلس برپا کر دے ہاں جدے ذکر نال تسکین حاصل کر دے ہاں جدے ذکر نال اپنے مرحومین دی قبر نو تسکین دے دے ہاں کتنا کریم ہے اگر کوئی سوالی دروازے تے آوے ہاں قدم مولا واپس خالی نہیں لوٹایا حتیٰ کہ